اٹھان گے ایدے کولو سوال کیتا جائے گا من ربو کا، اے فرشتے کہن گے ہاں بھئی دس تیرا رب کیڑا ہے؟ آپ علیہ السلام نے فرمایا وقت کیڑا بھی ہوئے گا پامیں صبح دا وقت کیوں نہ ہوئے، اے اگر نیک بندہ ہے اے کہے گا پہلے مینوں عصر دی نماز پڑھ لین دیو پھر میرے کولو سوال کرے آجے، پھر میرے کولو پوچھے آجے، پہلے مینوں عصر دی نماز پڑھ لین دیو، میری عصر دی نماز ضائع ہو رہی ہے، مینوں عصر دی نماز پڑھ لین دیو۔ اے فرشتے کہن گے اوے نانا اوے سونیا ہن پڑھن دے ویلے نہیں، ہن تے بڑیاں ہویاں دے بدلے لین دے ویلے نے، جیڑیاں پڑھ آیا ہیں وہی کافی نے، جیڑیاں رب دیاں عبادتاں کر آیا ہیں وہ عبادتاں ہی کافی نے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بھی وقت ہوئے گا انہوں اپنی نماز دی فکر ہوئے گی، اوے جنہاں نے دنیا دے اندر اپنی نمازاں دیاں فکریں ہی نہ کیتیاں، اپنی نمازاں دیاں فکریں ہی کوئی نہیں ہوئیاں، جنہاں کدے عصر دی نماز پڑھی نہیں وہ قبر اندر کیویں کہے گا میری عصر دی نماز قضا ہو رہی ہے؟ جن نے ساری عمر نمازوں نو ضائع کیتا، کوئی فکر ہی کوئی نہ رہا، کوئی نماز نہ پڑھ سکیا، انہوں قبر اندر جا کر کے کیے وہ یاد آئے گا؟ تے جے ہون گیاں پڑھیاں نمازاں یہ کہے گا مینوں عصر دی نماز پڑھ لین دیو، پھر میرے کولوں سوال و جواب کرے آجے، پھر میں تواڈے سوالاں دے جواب دیاں گا، پھر میں تواڈے نال گل بات کراں گا۔ فرشتے کہن گے سونیا ہن پڑھن دے ویلے نہیں نے، ہن تے پڑھیاں ہویاں دے بدلے لین دے ویلے نے۔ عرشاں تو آواز آئے گی نم کا نومت لو روز، اللہ رب العالمین فرمان گے میرے فرشتیو اس بندے واسطے جنت دے اندروں جنتی ریشمی لباس پہنا دیو، اے دے واسطے جنت دے اندروں ایدا بستر لگا دیو اور انہوں کہو سو جا اس قبر دے اندر سو جا، اگر قیامت دے دن تینوں اٹھائے گا تے تیرا رب بھی تینوں اٹھائے گا، پہلی رات دی دلہن دی طرح سو جا، جس طرح وہ سو جاندی ہے او دے خامد شوہر دے علاوہ انہوں کوئی بیدار نہیں کردا، فرمایا اسی طرح سو جا کل قیامت نو تیرا پروردگار ہی اٹھائے گا، وہ اور رب اٹھائے گا جے دی خاطر تو دنیا دے اندر نمازاں پڑھدا رہا اور رب تینوں اٹھائے گا، جے دی خاطر تو فرار تو بچدا رہا اور رب تینوں اٹھائے گا، جے دی خاطر رات نو اندھیرے اندر ٹر ٹر کر کے مسجد والے چلدا رہا اور رب تینوں اٹھائے گا، جس رب دی خاطر دنیا دے مینے تے تانے برداشت کیتے اور رب تینوں اٹھائے گا، جس رب دی خاطر لوگاں دے نال جو مرضی کہندے رہے تو رب دی عبادت دے اندر لگیا رہا، اللہ نو راضی کردا رہا اور رب تینوں اٹھائے گا۔ تے جے اے اعلان ہو گئے نم کا نومت العروس اوے سو جا پہلی رات دی دلہن دی طرح، پھر سمجھا جے کامیابی ہے، اللہ راضی ہے، اللہ ساڈے اوتے خوش ہے، اللہ سانو بخشے گا، اللہ جنت عطا کرے گا۔ تے جے ہاں ہاں لا ادری اے زبان اتے چڑھ گیا اوے پھر بربادی ہو جائے گی، بندہ روئے گا گرلائے گا، اللہ ایک باری مہلت دے دے، ایک باری مہلت دے دے، میں دنیا اندر چلا جاواں، اللہ میں تینوں راضی کر کے آواں، اللہ میں تیرے سامنے رو رو کر کے آواں، آواز آئے گی نا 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 ہون نہیں دوبارہ جانا، بس جو کمائے ہو وہی اج پا لینا ہے، وہی اج تواڈے مقدر ہو جانا ہے۔ اس واسطے کہنا دے لوگو اللہ رب العالمین دے کولو ڈر کر کے زندگی گزارو، نماز اندر بھی اللہ دے کولو دعا منگیا کر، اللہ دے کولو قبر دی پناہ منگیا کر۔ میرے پیغمبر علیہ السلام حضرت اماں جی عائشہ